حسنا کے بابا اونلے تے دو ہیں ہن تے ترے ہیں او محسوس نہ کرے جڑی نوکر سڑویندی ہے فرمانن او شوہر کول منگسی پتراں کول منگسی اے کہندے کول منگسی میری سہنا دی بابے اوکھی رات گزاری اگے ساڈا بابا جنا ٹرے ہاں سہری کھا کے سلام کرے ہاں تے لگا ونجے ہاں گل سمجھ میں وین شروع کراں 5 منٹ اساں سارے جرات نہیں تھیندی جو اساں سر چا کے دیکھواں اج بابا ٹر گئے سلام کر کے میں سمجھے جو ٹر گئے لیکن ٹرا نہیں 5 منٹاں بعد میں سر چا کے ڈٹھے میرا بابا روندا کھڑا ہے تے میں تو بھائی ودائی کر بابا دا قدر علی مولا بہی مدائی کھڑن اے پتر بیٹھے نو دھیاں بیٹھیں میں پتری رکھ دان دھی رکھ دان پتر پیو دے قریب رہے کہ پیو تو دور ہے دھیاں ران دھیاں دور ان پر پیو دے قریب ان کچی آلے پیو گھاری جاوے پتر فوراں گالی چ بہی پیسی تھی کھانا ہی دے وے تفاصلے تے کھڑ کے دیسی سیدا دے کیوں ادیے بابا میں خواب ڈٹھے اماں دے وال کھلے نانے دی پگ کھول کے گالی چائی منو دے کیا دا پیو کو وجن نہ دیویں نی تر رول وے سو سیدا دے چھڑی مانی کے نماز نہیں پڑھنی میں آپ نماز ہاں میں جتھا پڑھا ہوا مسجد دے بہت تقیدہ واسطے تھا میں پڑھتا ہی نہ کھڑا یا میں تقیدہ آدھا واسطے کھڑا پڑھتا سیادہ دے میں جتھا پڑھا ہوا مسجد دے او میرا دروازہ ہا جڑا مسجد دو کھلتا لیکن تیرے بابے وانج کے آزانی تنے ونی ہے ادیے بابا تیرے کول کوئی موزنا دی تھوڑے سن چڑے سی عباس چڑے سی ترتی دی دے موڑے دے حدرا کے آدھے انہاں نیت نیونی ہے او میری چھیکڑی اذانے چنگے قدسائی سن گھنو ہٹایا نے دھی کو سامنے کھڑایا نے آخری وائن بڑی دھی تے افطاری منگی آئی میں رات گزاری شب داری گزارن دی اجرت منگدا امیر پیو دی دیے میں کو خالی نہ ولے او جی تذاکر ہاتھ بندن رو پنے جتا ید اللہ پیا بنے ادیا بابا ہاتھ نہ بن حکم کر سیادہ دے ہونے ونج کے میں آزان شروع کرے نا کتنی دیر اچ میں گلدستے تے کھڑا تو وڈی بہن دو لگی ون سیادہ دے ستی پئیے تو کو جگا بیٹھیے تو کو اٹھا
مسجد دی دیوار نالا کھان پین کواک بابا دے میں اذان دے نا تو لے جا پکا تے خطبہ دے ونے بابا دے شامی میں بولے جی میں میں اذان دے ونے ہو گئی اذان حوصلہ بابا بتکے بزرگ دا آخری ماہ رمضان ہوئے تہاڈے ٹائم دتے ہوئے دو منٹ ختم بتکے دا آخری ماہ رمضان ہوئے اقامت حسنہ کی پہلی صف وچ پتر کھڑے بچنا چو پتر کوئی نہیں جے دے چولے سوئی گئی ائی عباس دے اس رات مصلے تے میری اک لگ گئی میں ڈرا اگلا خواب ڈٹا ہے میں ڈٹا ہے جو کعبہ ٹھہ گئے مسجد الحرام دیاں دیواراں پیاں ہلدیاں پتوں ویلے لگا ہے جدا میرے کناں تے میری سین دا وین آئے میں کواں دی عباس پتا کر کوئی بتا دے قد قود العالمین ہاتھ نہیں آیا سینے تے جنہاں دے حق چوی گئے میں نہ چٹیاں ڈاڑیاں والے کول پچھدا جڑے سروں ننگے بیٹھے جواناں کول پچھدا جڑے پیروں ننگے بیٹھے ابا سما ماں بتائے دسو بتائے نہ لائن پاتی اس نہ ماما بتائے اس نہ لائن ابالا ٹرائے ادے میں ابالا ٹرا جان دروازے تک نام گیا میرے دامن کچھ کی آئی قاضی آدھے میں پچھا مڑ کے دیتے او بھج دی آن دی آئی جے کٹوڑن دی نا نہیں آن دی پھر آن تو دے گیا دیا بابے کواک تو آن دے یا میں لگی آن دروازہ بند کر گیا دے تو نا سارا اتنا ٹائم ہی نہیں تو اے تترائے دیارے تڑپ دا رہے اے واسطے تو بڑا مظلوم آدھن کچھی آلے ترائے دیارے تڑپ دا رہے تو دھی جھولی سار پا کے بیٹھی رہی ہے تو آلے ماتم دا وینے آکو تو میں پڑھا پڑھا آپنا لکھا ہویا وین پڑھا یہ دھی علی دی وین کی روکیا دیے تونے ہن تاں دھی دو دیکھیا یار شیعہ ماتم کریں نے کون کریں دے تیرے ماتم دی وجہ تو بندے آدھے تو شیعہ ہیں تونے ہن تاں دھی دو دیکھیا تیرے زخم کو آپ دھوئیں دیاں حسرت ہے جو دھی بولے تو تیرے نالی لیندی بھاویں خوشی نہ کرے سو بھاویں عید نہ منے سو لیکن شاہ جی عید دے سن تے سہی بھرا دے سن تے سہی اگلے وین تے ماتم ہوئے کرن تھی علی دیو جیاں وین کی تے جو پردے دار ہک بے دے گل لگائیں پیو دے پہچانی تے بو سڑے کیا دیے خو دیاں بہو خوش قسمت ہن جہن دے بابے عید تے والیاس پڑ عید نماز کو مسجد وچ اولاد دے نال تارا لباس ہے ہاتھ نہیں آیا سینے تے ہاتھ نہیں آیا سینے آخری وائن مولا جنیاں مسیطاں کیتیاں پتراں کو وکریاں دیاں کو وکریاں دی دو دیکھ کے فرمینن مدینے والو ایسے ادیے بابا اونی تھکیو رس فرمینن مدینے ونجے نانے کو میرا سلام دے میں وین سن نانے کمیڈا سلام نے میں ماں دی قبر تے ونجے ماں کمیڈا پیغام دے میں
کیڑا پیغام فرمینن میڈی طرف ماں دی قبر تے ہاتھ چبنے اما کو آکے بابا بھی یاد آوی میڈے سامنے تکو مارے آنے کہتا ہوں بابا یسرب نہیں آیا